آجا کھول قرآن تے پڑھ کے دیکھ لے، مصطفیٰ دی بات جئی کوئی بات نہیں ہو، تے جس رات اندر قرآن آیا اس رات جئی کوئی رات نہیں ہو، نو کر رہیے اساں بس حضور دے، سانو چاہیدی ہور کوئی بات نہیں ہو، تے جیڑا دیندا ہے سارے جہان نو اس داتا جئی سخی ذات کوئی نہیں ہو۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک توڑا سب دا محبت دل جمی نال بیٹھنا اللہ قبول فرمائے، اور درد دل نال دعائے اللہ پاک جتنے بیٹھے ہیں سانو سب نو لیلۃ القدر نصیب فرما دے۔ رمضان دیاں محنتاں، دن دا سیام، رات دا قیام کرنا اللہ قبول فرما لے۔ اج دا اے عظیم الشان پروگرام جو کہ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے زیر اہتمام انعقاد پذیر، دعائے اللہ پاک میری جماعت، میرا اڑنا بچھونا مرنا جینا مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس ضلع نارووال، اللہ تمام قائدین، کارکنان، علماء کرام دیاں محنتاں اللہ قبول کر کے ذریعہ نجات بنائے۔ خصوصاً محترم جناب عزت مآب، انتہائی محسن مربی مشفق جناب مولانا عبد الوحید بٹ صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہاں دی تمام محنتاں، جماعت واسطے خدمات اور ساڈے جے کارکنان دے نال مشکل کڑی دے اندر سیاسی، سماجی یا کوئی بھی مسئلہ ہوئے ساڈے نال شفقت دا ہاتھ رکھنا، یہ ساڈے نال محبت کردے نے، ساڈا ایمان ہے اللہ انہاں نال محبت کردا ہے انشاءاللہ۔ اور میں ایک بات دی وضاحت کرنا چاہنا، اس ناچیز طالب علم نو اللہ پاک نے عزت دیتی ہے مرکزی جمعیت اہل حدیث دے پلیٹ فارم تو، اور انشاءاللہ جب تک یہ طالب علم ناچیز زندہ رہے گا انشاءاللہ اپنی جماعت دا وفادار بن کے رہے گا۔ جماعت دے اندر عزت ہے، جماعت نہ وقار ہے، جماعت ایک درخت دی مانند ہویا کرتی ہے، تے درخت تو جڑا پتا تے ٹہنی لے جائے سک جاندی ہے، ختم ہو جاندی ہے۔ جڑا درخت دے نال رہندا ہے، وفا کردا ہے،
اللہ دی مہربانی اور اللہ دی توفیق دے نال ہرا بھرا رہندا ہے، پھلدار رہندا ہے۔ اور انشاءاللہ میں کیونکہ کچھ لوگ غلط خبراں پھیلاندے نے گاہے بگاہے، میں یہ وضاحت کرنا چاہنا اپنے قائدین دی موجودگی دے اندر، محترم جناب عبد الوحید بٹ صاحب دی موجودگی دے اندر، دیگر علماء دی موجودگی دے اندر، کہ مینوں اللہ نے اس جماعت یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث دے پلیٹ فارم تو عزت دیتی ہے، اور میرا مرنا جیونا اوڑنا بچونا میری جماعت ہے انشاءاللہ، اور انشاءاللہ رہے گی۔ اور میں اللہ دی توفیق نال اپنی جماعت دے پلیٹ فارم تو زندگی دے آخری ساہ تک جماعت دا مشن، اسلام دا مشن، قرآن دا مشن، حدیث دا مشن اگے پہنچاندا رہاں گا انشاءاللہ۔ دعا کرو اللہ قبول فرما لے۔ توجہ کرنا ذرا، میں بڑے اختصار نال کیونکہ وقت کافی ہو گیا ہے، دو چار باتاں تواڈے پیش خدمت کرنیاں چاہنا۔ اج دے اس دور دے اندر اپنے آپ نو مسلمان کہن والا اپنے اصل مشن، اصل مقصد تو ہٹ کے تے صرف دنیا دے پیچھے لگ گیا ہے۔ دنیا دی دولت، دنیا دا مال، دنیا دی نمائش، دنیا دی زیب و زینت دے پیچھے چلا گیا ہے۔ آئیے ساڈا یہ ذہن بن گیا ہے کہ ساڈے کو دولت، مال، پروٹوکول، اچھی پرسنالٹی، جائیداداں، زمیناں، مربے، اس سارا کچھ ہے وے تے تاں ساڈی عزت ہے، تاں ساڈا وقار ہے، تاں ساڈا لوگ جناب حیا کرن گے۔ ساڈا ذہن اے وے دولت ہے وے تے اسی کامیاب ہاں، اگر دولت نہیں تے اسی ناکام ہاں۔ سیانے تے پڑھے لکھے بندے بیٹھے ہو، ذرا دھیان نال گل سمجھیا جے۔ اسی جناب دن رات لگے ہاں دولت کما لو، حلال دی آ جائے، حرام دی آ جائے، جھوٹ دی آ جائے، فراڈ دی آ جائے، سود دی آ جائے، دھوکے دی آ جائے، قبضیاں دی آ جائے، رشوت دی آ جائے، دولت ہونی چاہیے، مال ہونا چاہیے۔ آئیے میں ابتدا دے اندر یہ دسنا ہے وہ کیا واقعی ساریاں عزتاں دولت چ رہ گئیاں نے؟ کیا کامیابیاں صرف اس دنیا دے مال چ رہ گئیاں نے؟ اصل کامیابی کی دا نام ہے، بڑی محبت نہ سنیے۔ اور نبی پاک دے صحابہ انہوں نے غربا جس بات دی تائید محترم جناب عزت مآب جناب عبد الوحید بٹ صاحب کر رہے سن، میں اس بات نو اگے چلانا چاہنا۔ نبی پاک نے غربا، مساکین، یتیم، بے وگان دے نال محبت، ہمدردی اور احساس اور جذبہ اثار دا درس کیویں دیتا ہے۔ توجہ کرنا ذرا، دو باتاں تے میرا سلام۔ قرآن پاک سنیے ذرا بڑی محبت دے نال۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا۔ بڑی محبت نل اور بڑے پیار نل میں اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ میرا جی کرتا ہے میں محبت نال تانوں بھی دعوت دے جاواں، اور جناب رات دا پچھلا پیر ہون والا ہے، میں اس پیارے جے بہر دے اندر، پیاریاں جیاں گڑیاں دے اندر تانوں بھی دعوت دے پیغام دے جاواں۔ سونیاں اج اسی اپنے آپ نو کہندے تے مسلمان ہاں، مگر ہر کام دے اندر مرضی تے من مانی اپنی کرنے ہاں۔ اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے،
دھیان کرنا ذرا میں یہ دعوت لے کے آیا سونیا اسلام دے نیڑے آ جاؤ قرآن دا محبت پالو میری اوہی دعوت دے جیڑی دعوت دے مشن تے منہج اور جناب والا جیڑا مقصد میری جماعت دا منہج میری مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا منہج جیڑا منہج اہل حدیث یوتھ فورس پاکستان دا منہج نے اوہی منہج تے دعوت لے کے آیا جس مشن نو اسی گلی گلی اور کوچا کوچا اور نگر نگر پہنچا رہے ہیں لوگوں اسلام دے نیڑے آ جاؤ قرآن دے نیڑے آ جاؤ حدیث دے نیڑے آ جاؤ سنت نال پیار پالو اپنی زندگی نو چمکا لے نبی پاک دی سنت نہ چمکا لے یاریاں لگا لے رحمان نہ لگا لے نسبت بنا لے حضور نہ بنا لے قرآن پڑھیا کر اور محبت نال پڑھیا کر اور دل لگا کے پڑھیا کر اور جناب والا انہاں رمضان دیاں راتاں دے اندر سونیا بڑی تیزی دے نال اے راتاں گزر گئیاں بڑی تیزی دے نال اے رمضان دا مہینہ گزر گیا دھیان کرنا گا اور میں خصوصاً انہاں جواناں نہ مخاطب ہونا چاہنا دھیان کرنا گا محترم جناب مزمل خان صاحب اور دیگر دوست صحباب ذرا میں تواڈی نظر کرنا چاہنا اور جتنے نوجوان اور میرے محترم برادران اور بزرگ اور نوجوان عزتاں والے محبتاں والے میں انہاں نو پیغام دینا چاہنا نوجواناں اور تیرے دل دے اندر آج جناب تیرا دل بے آباد ہو گیا ہوئے گا دنیا دی لالچ دے اندر دنیا دے تمے دے اندر دنیا دی محبت دے اندر دنیا دے مال دے الفت دے اندر آنا اور میری جماعت دا حصہ بن جا یوتھ فورس دا جناب حصہ بن جا دھیان کرنا اپنی راتاں نو ضائع کرنا ہے کتے کھیل دے میداناں دے اندر راتاں ضائع کرنا ہے کتے کرکٹ دے میداناں دے اندر راتاں ضائع کرنا ہے کتے چوکاں تے چرستیاں تے کھڑیاں ہو کے اپنی رمضان دی رات نو ضائع کر دینا ہے کتے یاراں دے نال گپاں ہنک دیاں کتے جناب راتاں ضائع کرنا ہے موبائل چلا دیاں پب جی چلا دیاں ٹک ٹاک چلا دیاں نیٹ چلا دیاں رات ضائع کر دینا ہے میں محبت نال دعوت دیاں گا سونیا کدی اس رات نو اٹھ کے قرآن پڑھیا کر اور محبت نال پڑھیا کر اور دل لگا کے پڑھیا کر جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چ بہاراں لگ جان گیاں اور قرآن پڑھے گا اللہ تینو رنگ لاوے گا قرآن پڑھے گا اللہ تینو شانہ دے گا قرآن پڑھے گا اللہ تینو جناب والا عزتاں درجے تے مقام عطا کرے گا سنیے نا ذرا قرآن پاک سنیے اور بڑی محبت نہ ذرا تڑپ دے جانا پتہ لگ جائے آج جناب والا نبی پاک دے نوکر آئے نے حضور دے دیوانے آئے نے اور مرکزی جمعیت دے عہدیدار آئے نے غور کرنا قرآن پاک سننا ذرا قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ایک اور مقام سننا ذرا فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین وابن السبیل ایک اور مقام سننا ذرا قرآن پاک دا اور میں ایک مسئلہ حل کرنا جانا اے رولا مکانا جانا اور دولت کیا دولت دے اندر کامیابیاں اور اصل کامیابی کس دولت دے نالے اصل کامرانی کی دے نالے دھیان کرنا ذرا قرآن پاک سننا فرمایا والضحیٰ
السلام واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی فأما الیتیم فلا تقہر وأما السائل فلا تنہر. دھیان کرنا ذرا آنا اور دنیا دی دولت نو جمع کرنے والے اور اپنی اولاد دی تربیت کرنا ہے. دھیان کرنا نا میرا پیغام سوشل میڈیا دے ذریعے جا رہا ہے. میں پیغام دینا چاہنا اپنی اولاد دی تربیت کرنا ہے اور اس بیس تے کرنا ہے, اس لیول تے کرنا ہے. پترا اسی تینوں ڈاکٹر بنا رہے ہیں, ڈاکٹر بن جائے پاویں جنابے والا اور کچھ کرے تے پاویں نہ کرے, ماڑے آندا خون چوسنا پوے تے چوس لئی, پر دولت کما کے لے کے آئی. دولت ہوے گی تا تو کامیاب ہوئے گا. پر آنا میں تانوں دو قسم دے لوگ بکھانے چاہنا, دو قسم دیاں جماعتاں دکھانیاں چاہنا. ایک جماعت وہ دکھانی چاہنا اور جیڑی کائنات دے اندر ناکام ہو گئی, اور دوسرے پاسے میں وہ جماعت بکھانی چاہنا اور جیڑی جماعت کامیاب ہو گئی. ناکام تے کامیاب لوگاں دا ذکر سن لو, اور ایک کامیاب کیویں ہو گئے اور ناکام کیویں ہو گئے. دھیان کرنا اور جانے کتے اس دنیا دے اندر فرعون آیا ہے, کتے نمرود آیا ہے, کتے حمان آیا ہے, کتے قارون آیا ہے, اور انہاں دے کول بڑا بڑا مال سی, انہاں کول بڑیاں بڑیاں دولتاں اور بڑے بڑے مربیاں دے مالک اور بڑیاں بڑیاں جائیداداں دے مالک, بڑیاں بڑیاں زمیناں دے مالک, اور نوکر بھی بڑے, سپاہی بھی بڑے, اور جناب مال بھی بڑا, اور بڑا بڑا تکبر کرنے والے ناروال والے ہو. دھیان نہ کر سن لیا جے, اپنے آپ تے بڑا مان کرنے والے, اپنے آپ تے بڑا غرور کرنے والے, پر جان نہیں اور دولتاں ہونے دے باوجود, امیریاں ہونے دے باوجود, اور جدوں دنیا تو گئے تے خالی ہاتھ لے کے گئے نے, اور ناکام ہو کے گئے نے, اور تباہ ہو کے گئے نے, برباد ہو کے گئے نے, اللہ پاک دیاں ناراضگیاں لے کے گئے نے, اللہ پاک دیاں لعنتاں کھٹ کے گئے نے. ہر بندہ آج نہ تو نفرت کرتا ہے, یہ ناکام سن, اور دولت بھی ہے سی اور مال بھی ہے سی, پر پھر بھی ناکام ہو گئے. دوسرے پاسے آؤ نا میں تانوں کامیاب لوگاں دا ذکر سناواں. اللہ اللہ دھیان کرنا نا, ذوق والے بیٹھے ہو, شوق والے بیٹھے ہو, حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنا میرا زور بخایا جنیرا میرا نہیں لگنا چاہیے. دھیان کریا جدرا آنا ہن میں کامیاب لوکاں دا ذکر کراں, اور میں اپنے نبی دی جماعت دا ذکر کراں, میں اپنے نبی دے گلشن دا ذکر کراں, میں اپنے نبی دے باغ دا ذکر کراں, میں اپنے نبی دی فوج دا ذکر کراں. دھیان کرنا اور جانے کتے اس دنیا دے اندر اور میرے نبی دا یار غار حضرت ابو بکر صدیق آیا ہے, ابو بکر صدیق آیا ہے, کتے جناب فاروق آئے, کتے جناب عثمان آئے, کتے حضرت حیدر قرار آئے, اور کتے حضرت حسن تے حسین آئے نے, کتے طلحہ تے زبیر آئے نے, کتے صاحب تے سعید آئے نے, کتے ابو ہریرہ تے انس آئے نے, اور کتے میرے نبی دا کالے رنگ دا باغا بلال آیا ہے. او بلال اور جن نے ساری زندگی گزاری ہے غربتاں دے اندر گزار دیتی, اور صدمیاں دے اندر گزار دیتی, اور دکھاں دے اندر گزار دیتی ہے, اور امیہ دیاں غلامیاں کٹن والا بلال ہے. پر جانے جدوں میرے نبی دے لاگے آ گیا ہے نا, جدوں نبی پاک دے در دولت تے آ گیا
ہے رب نے شاناں دتیاں رب نے مقام دیتا ہے رب نے عزتاں دتیاں نے تیار کرنا اور عزتاں کیسیاں پائیاں نے اور کامیابی تے پھر ایدا نام ناروال والیا انہاں موتیاں نو ذرا لکھ لے اور کامیابی تے پھر ایدا نام ہے اور جویں دیاں کامیابیاں محمد کریم دے غلام سمیٹ گئے میرے نبی دے یار سمیٹ گئے میرے نبی دے سپاہی تے صحابہ سمیٹ گئے اور انہاں نے کامیابیاں پائیاں نے اور کیویں پائیاں نے آخر انہاں نے کس دولت دی وجہ تو کامیابیاں پائیاں اور دنیا دی دولت نال انہاں کدے پیار نہیں پایا دنیا دے مال نال کدے نہ محبتاں نہیں پائیاں اور اگر مال ہے بھی ہے تے انہاں سب کچھ آقا دے قدماں تو مار چھڑے ہے حضور دے نامے لا چھڑے آئے مال دی کی اوقات ہے اس دولت دی کی اوقات ہے اس زینت دی کی اوقات ہے اس دنیا دی چمک دے دمک دی کی اوقات ہے ایدی کی حیثیت ہے تیار کرنا ذرا غور کرنا اور نبی پہ یارہ نے آج اسی تے دنیا دی دولت جمع کری جانے آپ نبی تے یارہ نے ایک دولت جمع کی ہے پر دولت کیڑی ہے او دولت اللہ پاک دی رضا والی دولت او دولت اور میرے حبیب کبریا دی جماعت والی دولت او دولت نبی پاک دی الفت محبت نوکری اور جناب والا حضور دی غلامی والی دولت او دولت کیڑی ہے اور تقوی تے پرہیزگاری والی دولت او دولت میرے نبی دی سنت والی دولت او اسلام والی دولت او قرآن والی دولت او حدیث والی دولت او حضور دی نسبت والی دولت او اللہ دی توحید والی دولت او نبی پاک کے مشن اگے پہنچان والی دولت اور نبی دے صحابہ نے اس دولت نو جمع کیتا ہے تے پھر اللہ نے کامیابیاں کیویں دتیاں ذرا تڑپے اج مجمع چ باہر آئے اے میرے نبی دے صحابہ اے چل دے پھر دے عرب دی سرزمین تے نے اے چل دے پھر دے مکے تے مدینے دے گلیاں بازاراں دے اندر نے اللہ پاک نے انہاں دی زندگی دے اندر انہاں دی جنت دے محلہ دا اعلان کر چڑیا ہے اولیاء کو سبحان اللہ ایک جماعت دا بھی نعرہ لاؤ جماعت دا یوتھ فورس دا بھی نعرہ لگنا چاہیے جوان بیٹھے اللہ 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 دھیان کرنا ذرا سن لو مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے سٹیج تو سن لو ضلع ناروال تے میری جماعت دھیان کرو ذرا ناروال والے با وفا لوگوں توجہ کرنا ذرا میں محبت دا پیغام پہنچا دینا چاہنا دھیان کرنا او نہ دتیاں نے جانا او نہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دتیاں نے جانا ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے آتے قربان ہو گئے آقا دے اشارے آتے قربان ہو گئے تائیوں اونا لئی جنتاں دے اعلان ہو گئے دار بار بیوی بچے وار دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے فرشتے آئے لے کے لے جان صحابہ دی نوکری چ تڑپنا اور ایک تاغراب دے اندر تڑپنا فرشتے لے کے لے جان قیامت نو گواہیاں پہ جان اسی نبی دے غلاماں دی نوکری کرنے آ پائے دھیان کرنا ذرا دھیان کرنا او نہ دتیاں نے جانا او نہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو زارا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو زارا نہیں سی ڈولیا بال تے انگاریاں تے اولے نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے او نہ دتیاں نے جانا او نہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے دھیان کرنا ذرا غور کر دے جانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک نبی پاک دے یاراں دی گل ہو گئی ایک جناب والا کامیاب لوگاں دی گل ہو گئی ایک کامران لوگاں دی گل ہو گئی اور ایک کامیاب ہوئے نے اسلام دی دولت دی وجہ تو نبی پاک دی جماعت والی دولت دی وجہ تو حضور دی جناب والا قرآن تے سنت تے حدیث والی محبت تے غلامی تے نسبت والی دولت دی وجہ تو کامیاب ہو گئے دھیان کرنا ذرا غور کر دے جانا آؤ نا پھر میں گل کر جاواں اللہ دی قسم کائنات دا او ناکام ترین بندہ ہے اور جدے کول دنیا دی دولت تے ہے وے پر اسلام دی دولت کوئی نہ قرآن دی دولت کوئی نہ حدیث دی دولت کوئی نہ اور دوسرے پاسے آنا اور جے دنیا دا مال نہیں ہے تے پھر کی ہویا ہے جے تیرے کول اسلام قرآن تے حدیث تے تقوی تے سنت والی دولت دے اپنے آپ تے مان کریا کر اپنے آپ تے اللہ دا شکر ادا کریا کر آؤ نا ذرا تھوڑا جی آگے چلیے دوسری گل کر لئیے سونیا ہر ساڈا ذہن میں تعلق بنا لا میرا تعلق ہوئے بڑے بڑے ڈیرے داراں دے نال میں بما کھلواں اور تعلق وقت دی ضرورت بنانا بھی چاہیے پر بندے نو اپنے چ عاجزی رکھنی چاہیے بندے نو انکساری رکھنی چاہیے عاجزی کیویں آئے گی اللہ نے دیتا ہے اللہ نے عزت دیتی ہے اللہ نے شہرت دیتی ہے اللہ نے مقام دیتا ہے اللہ نے درجہ دیتا ہے تے سونیاں کدی ماریاں دے نال بویا کر کدی غریباں دے لاگے بویا کر اور انج محبت کریا کر انج اپنا جو اللہ نے دیتا ہے تقسیم کریا کرنا جی میں نبی پاک کر گئے نبی پاک دے صحابہ کر گئے دھیان کرنا ذرا آؤ نا میں دیکھ نبی پاک دی حدیث سناواں میرے آقا دی خاص کی ہے حضور دعا کرتے ہوندے سن آپ فرماتے سن فرمایا اللہم انی مسکینہ اللہ جدوں تک رکھی غریباں تے مسکیناں دے نال رکھی قیامت نو اٹھایا جاواں تے غریباں تے مسکیناں دے نال اٹھایا جاواں اے میرے نبی پاک دیاں محبتاں حضور فرمایا کرتے سن آپ فرماتے سن او میرے سپاہیوں او میرے دیوانیوں او میرے صحابیوں فرمایا اگر کدی مینوں لبنا ہوئے تے میں نہ ملا فرمایا مینوں لب لیا کرو محمد نو لب لیا کرو غریباں دی محفل چوں لب لیا کرو صلی اللہ علیہ وسلم فرمایا مسکینہ دی مجلس تو لب لیا کرو آج اسی بہندے کوئی نہیں مارے بندے دی محفل دے اندر میری شان جے فرق پائے گا لوگ کی کہیں گے ایڈا تگڑا بندہ ہو کے تے کنہ دے نال پہندہ کھلوندہ پیا حبیب کبریا دی محبت حضور دی حوصلہ افزائی دا انداز حضور دے احساس دا انداز حضور دی ہمدردی دا احساس آنا انج دا احساس پیدا
کر اور جے اللہ پاک نے دیتا ہے غریباں چ خرچ کریا کر مسکیناں چ خرچ کریا کر اور میری جماعت دے پلیٹ فارم تو خرچ کریا کر کیونکہ میری جماعت اہل حدیث یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور مستحقاں نو لب کے انہاں تک پہنچاندی ہے سونیا جڑے حقدار نے انہاں تک پہنچ کے پہنچاندی ہے متاثرہ لوکاں تک پہنچ کے پہنچاندے نے اور انہاں علاقیاں دے اندر اور جتے لوگ پانی تک نو ترسدے نے میری جماعت اوتھے پہنچ کے پہنچاندی ہے تیار کرنا میری جماعت تے پلیٹ فارم تو خرچ کریا کر غور کرنا ذرا آؤ میں تانوں اپنے رحمان دی محبت دکھا جاواں تہاڈا ایمان تازہ کر جاواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ پاک کل قیامت والے دن او لوگ جڑے دنیا دی اندر ہر حال جے اپنے اللہ تے راضی رہندے نے کدی گلا نہیں کردے کدی شکوا نہیں کردے جے رب نے دتا ہے تے اللہ دی راہ جے خرچ کردے نے فرمایا اللہ پاک قیامت والے دن غریبان امیران دی نسبت 500 سال پہلا جنت عطا کر دے گا 500 سال پہلا اور میں دیتوں تک بڑے حدیث دا خلاصہ اپنے لفظاں چ کراں جان سونیا اوتے بڑے بڑے ایسے بھی ہونے گے جڑے دنیا دے اندر دولت دے بل بوتے تے اللہ دی نافرمانی دولت دے سر تے جناب اللہ دے نال شرک دولت دے سر تے ظلم تے ستم دولت دے سر تے اللہ دی ناراضگی کرتے رہے عیاشیاں کرتے رہے فرمایا او ویکھن گے اے بندہ ماڑا جیا بندہ پھٹے تے پرانے جے کپڑے پا کے رہن والا بڑا مسیتر بنیا ہوندا سی بڑا مسجد چ لگا پھردا ہوندا سی تے اج ساڈے نالوں پہلا ہی جنت چ جا رہا ہے اینو اینا شان کیویں مل گیا ہے فرمایا اے خواہشاں کرن گے کاش اسی وی انج دی زندگی گزار لیندے کاش اسی وی جناب والا اللہ دی فرما برداری آج دی تے انکساری اللہ پاک دی توحید نو من کے اسی نیت دی زندگی گزار لیندے دھیان کرنا اور مینوں تے حدیث یاد آندی ہے پئی اور یاد رکھو سونیا کدے تکبر نہ کر بئی کدے اپنے تے مان نہ کر بئی سونیا سونے جوان بیٹھے ہو میرے بزرگ بیٹھے ہو سونیا طاقتاں تے ہمتاں والے بیٹھے ہو بڑے بڑے جناب عبادتاں والے بیٹھے ہو بڑے نمازی پرہیزی بیٹھے ہو دھیان کرنا ذرا اور کدے اپنی طاقت تے مان نہ کر بئی کدی حسن تے مان نہ کر بئی کدی جوانی تے مان نہ کر بئی کدی اپنی دولت تے مان نہ کر بئی کدی اپنی عبادت تے مان نہ کر بئی کدی اپنے علم تے مان نہ کر بئی کدی اپنی آواز تے مان نہ کر بئی کدی اپنی شہرت تے مان نہ کر بئی کدی اپنے سوکھے ویلے تے مان نہ کر بئی کدی اپنی صحت تے مان نہ کر گئی اور کدی کسے نو حقیر نہ سمجھیا کر اور جانے اوکھے ٹائم ہوندیاں پتہ نہیں لگدا مشکل وقت ہوندیاں سونیاں پتہ نہیں لگدا اج دنیا تو وفا دی امید رکھنا ہے آج امید رکھنا ہے نا اور میرے تے اوکھا ٹائم آئے گا تے میرا فلانا تعلق کام آ جائے گا میرا فلان اور جانے دنیا بڑی بے وفائے لوگ بیماریاں آ جان مشکل حالات آ جان تے دنیا اکھاں بدل جاندی ہے لوگ بے وفا بن جاندے نے اور غربت ویکھ کے اپنے بڑے بڑے قریبی رشتہ دار سونیا وہ بھی پرائے پڑھ کے تے کولوں لگ جاندے نے اس واسطے کدی مان تے تکبر نہ کریا کر بلکہ مشکل وقت کسے تے آوے بجائے اس دے اونوں حقارت دی نگاہ نال ویکھن دے اودی مدد کر دیا کر او دا ساتھ نبھا دیا کر او مدد کرے گا میرے نبی پاک نے تے یہ اعلان فرمایا ہے حضور فرماتے نے فرمایا جڑا بندہ مشکل وقت کی اپنے
مسلمان بھائی دی مدد کردا ہے اللہ پاک دنیا تو لے کے آخرت دی ہر مشکل چ او دی مدد آپ کردا ہے گج کیا کو سبحان اللہ اوے او دی مشکل اللہ پاک آپ آسان کردا ہے او دے تے مشکلاں نہیں آن دیندا رب نال تعلق بنا لے یاد رکھ لے اور جدوں تو مشکل وقت چ او دی رضا واسطے کسے دی مدد کرے گا او دی رضا واسطے کسے نال ساتھ نبھائے گا او دی رضا واسطے وفا نبھائے گا یاد رکھ لے لوگ لکھاں پراپو گنڈے کر لین لوگ لکھاں سازشاں کر لین لوگ لکھاں جناب والا ہیلے بنا لین لوگ لکھاں تیرے خلاف کھڑے ہو جان اور جانے جدے نالو دا رحمان ہوئے اور انہوں کوئی نقصان پہنچا سکدا گاڑی کے بولو اور جی دی عزت دی حفاظت رحمان کرے او دی عزت جے کوئی فرق پا سکدا او دی عزت جے کوئی فرق نہیں پا سکدا دھیان کرنا اور میں تے کہاں گا اور جی دی عزت اور جی دے وقار اور جی دے مقام اور جی دی صحت اور جی دی ہمت تے طاقت ہر شے دی حفاظت اللہ کر دے دنیا ٹل لاندی رہے انہوں کوئی جناب والا فرق نہیں پا سکدا پھر میں محبت نہ بچ جانا چاہنا نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ جنہوں اللہ عزت دیتی ہے صرف وہ سبحان اللہ کہے ایک کری پھر آکو سبحان اللہ عزتہ والے بیٹھیو بس جب گوٹ جا گاج کیا کو سبحان اللہ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ سن لے اللہ کے حضور ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اور اساں تے عزت پائیے اللہ پاک کول پائیے اساں عزت پائیے دین دی وجہ تو پائیے اور اساں عزت پائیے تے حضور دی نسبت تے غلامی تو پائیے اللہ اللہ دھیان کرنا پھر کوئی حاسد اور حاسدہ تو اپنا زور لگا لے پر آپو گنڈا کرنے والیا تو اپنا زور لگا لے نیچا دکھان دی کوشش کرنے والیا تو اپنا زور لگا لے اور لوکاں دے اندر غلط خبر پان والیا تو اپنا زور لگا لے یہ مرکزی جمعیت حضرت علامہ احسان الہی ظہیر رحمہ اللہ حضرت یزدانی شہید رحمہ اللہ حضرت جناب ساجد میر اللہ لافظہ اللہ تعالی میں انہاں دا ایک اتنا جہاں کارکن ہون دینا ایک گل کر جانا جانا اللہ دی توحید اور اللہ دی الوہیت دا نعرہ الاپ جانا جانا عزت رحمان دیندا ہے عزت رب دیندا ہے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ جب تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو شیشہ دکھاؤ گے جب تم جہان والوں کو جب تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو شیشہ دکھاؤ گے تب تب آسمان سے آئے گی یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے اے اللہ دی عزت دا نعرہ گج کیا کو سبحان اللہ
نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ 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 دھیان کرنا ذرا غور کر دے جانا آؤنا میں محبت نہ ذرا گل کے چلاواں توجہ کرتے جانا میں تانوں ذرا حضور دا ایک نوکر دکھاواں حضور دا ایک غلام دکھاندا جاواں کیونکہ وقت تھوڑا گل اختتام لے کے جانی ہے دھیان کرنا ذرا اے میرے نبی پاک دا وزیر ہے اے میرے نبی پاک دا مشین ہے اے میرے نبی پاک دا نوکر ہے اے میرے نبی پاک دا غلام ہے اے میرے نبی دا سسر ہے اے میرے نبی دا خلیفہ دوم ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک دا غلام تے جانے دنیا سو جاندی ہے راتاں نو پر میرا عمر راتاں نو سوندا نہیں ہو سونے جڑے اللہ والے ہویا کردے نے او راتاں نو سویا نہیں کردے اللہ والے دیاں راتاں لگدیاں نے اپنے خالق دے سامنے سر سجدے کے رکھ کے لگدیاں نے اللہ والے دیاں راتاں لگدیاں نے اپنے رسے اور رحمان نو مناتیاں لگ جاندیاں نے اللہ والے دیاں راتاں لگ دیاں نے اپنے مالک نہ مٹھیاں بولیاں بولدیاں لگ جاندیاں نے اللہ نے موقع دیتا ہے ناروال والے ہو پتہ نہیں زندگی چینج دے موقع لبن کے نہ لبن انہاں موقعاں تو فائدہ اٹھا لے انہاں کڑیاں تو فائدہ اٹھا لے اپنے رحمان نہ تعلق مضبوط کر لے تو نوجوان تے تاوی اج گڑ گڑا کے اپنے رب نو منا لے دھیان کرنا ذرا غور کر ادھر میرا عمر ہے راتاں نو سوندا نہیں ہو راتاں نو گلیاں بازاراں تے گشت کر دے کتے میرے آقا دے شہراں دے اندر کو ماڑا بندہ بھکھا نہ سو جائے کتے میرے نبی دے شہر دے اندر کتے میری رایا دے اندر کو پریشان نہ سو جائے تے ایک رات دا ٹائم تے میرا عمر انج گلیاں بازاراں تے گشت پیا کر دے سیر پیا کر دے تے سیر کر دیا انج اسلم غلام نالے تے میرا عمر ایک کلی دی اگوں دی گزرے ہے اچانک کنا دے اندر آواز بہ گئی آواز کی پئی ہے قیامت دا دن ہوئے گا تے میں عمر دے خلاف شکایتاں کراں گی بار بار جملے کوئی کہہ رہا ہے حضرت عمر دے کنا دے اندر آواز پئی نا تے میرا عمر پریشان ہو گیا ہے جسم پسینے نال بھر کے آئے جسم تے کپ کپیاں تاری ہو گئیاں تے عمر اپنے آپ نو رات دی طریقی چے مخاطب کر کے آندا ہوئے عمر تیرے کولوں کیڑا ایسا جرم ہو گیا ہے اور کیڑا ایسا گناہ کر بیٹھے یہ نہیں تیرے کو خلاف ہو گیا ہے تے اللہ دی عدالت دی اندر انہیں شکایتاں کرن دا سوچ لیا ہے ادھر جناب والا حضرت عمر سوچ دیا کان لا کے سنیا نا اس جناب والا کلی والے ہوئے نے دروازہ کٹ کٹایا ہے تے جناب اجازت نہیں تے عمر اندر چلا گیا ہے اندر گئے نا تے سامنے جا کے دیکھیا ہے تے سامنے ایک وڈیری جی اماں بیٹھی ہوئی ہے اکھاں تو نظر نہیں آندا نبی دی اماں بیٹھی ہوئی ہے ادھر جناب حضرت عمر نے سلام کیتا ہے وعلیکم السلام کیا گیا ہے اماں نو نہیں پتا آج میرے ویڑے چیان والا وقت دا وزیر اعظم ہے وقت دا حکمران ہے جناب حضرت عمر فرماتے نے فرمایا اماں اے تے دسنا عمر کولوں کیڑا ایسا جرم ہو گیا ہے جڑا اینا خلاف ہو گئی اج اینی گل کیتی ہے تے
تے اما کہہ لگی وے جوانا میں تینوں جاندی تے نہیں تو کون ہے تو کتوں آیا ہے پر ہن تو پوچھ لیا ہے تے میں تینوں دس دینی ہاں اما کہہ لگی ادھر گل کر دیے پئی تے گل کر دیاں اس ماں دیاں اکھاں ڈول پئیاں رون لگ پئی جان نے اور جدوں غربت دی سٹ وجی ہوے تے بندے دا رونا پئی نکلدا ہوندا ہے جدوں بندہ دکھی ہوے تے تنہا ہوے نا تے کوئی لاگے آن والا نہ ہوے تے سونیا بندے دے صبر دے بندل ٹوٹی جاندے نے اور جدوں مشکل ٹائم ہوے نا تے جان نے ایک اور بھی میں تے گل کراں جدوں مشکل ٹائم ہوے تے کو اپنا لاگے آ جائے کو اپنا وڈا قریب آ جائے شفقت دا ہاتھ رکھ دے وے محبت دا جناب حوصلہ دے دے وے اللہ دی قسم ہے ٹھڈوں بندے دے دعاواں نکلدیاں نے بندہ نالے تنہائیاں تے دعاواں کردا ہے نالے بندہ آپ سیدھا ہو جاندا ہے پر یاد رکھ لے اے ہو جے لوگ دنیا دے اندر گھٹ ہی ہویا کردے نے اے ہو جے جناب نیک لوگ کائنات دے اندر گھٹ ہی ہویا کرتے نے ادھر جناب والا اما نالے روندی ہے پئی تے رو کے آندی ہے وے جوانا مینوں اج کنے دن ہو گئے میں کھانا نہیں کھاتا میں صدمیاں دی ماری ہاں میں دکھاں دی ماری ہاں مینوں اکھاں تو نظر نہیں آوندا اور نالو وال دے مسلمانوں یار اسی اپنے ٹھڈاں تے ہاتھ پھیرنے ہاں اساں کدے اپنے اردا گرد نہیں ویکھیا کنے ایسے لوگ ہیں اور جڑے ایک ٹائم دا کھاندے نے تے دوسرے ٹائم دا پتہ ہی کوئی نہیں تیرے سامنے 70 کھانے پے ہوندے نے اور 70 ڈشاں پئیاں ہوندیاں نے تیرے نک تے شے کوئی نہیں ہوندی تے جانے کئی ایسے بھی ماڑے تے غریب ماں باپ ہوندے نے میں ایسے یتیم بچے تے بچیاں نو جاننا اور میرے اکھاں دے سامنے لارو وال والیو میں اندر دا دکھ نہیں سنان آیا پر میرا دل کردا ہے میں تیرے اندر دا ضمیر جگا جاواں میں ایسے گھرانیاں نو جاننا جتے نکیاں نے اور ایک ماں تے جناب 5 دھیاں تے خاوند فوت ہو گیا ہے خدا دی قسم ہے بچے کچے ٹکڑیاں تے اپنی دھیاں دے نال گزارا کر دیے بھئی اپنے بھی چھڈ گئے بیگانے تے اگے بیگانے ہویا کردے نے سونیا کوئی لاگے نہیں ہوندا اور کدے اپنے اردا گرد دھیان مار لیا کر کسے دے مشکل وقت چ ساتھ دے دیا کر مشکل ٹائم تے کسے دا ساتھ نبھا دیا کر ادھر میرا عمر ہے تے اما رو کی آتی ہے بھئی آتی ہے وے جوانا مینوں کنے دن ہو گئے میں کھانا نہیں کھاتا اگلی گل جڑی اما نے کیتی ہے وہ گل ماں نے کیتی تے روندیاں ہویا ہے پر میرے عمر دیاں چیخاں نکل آئیاں دھیان کرنا نا اگلی گل کی کیتی ہے اما کہہ لگی وے جوانا جدوں دا ابو بکر نبی دا یار فوت ہو گیا ہے میں چاچ نال کدے کھانا ہی نہیں کھاتا ابو بکر روز راتاں نو آیا کردے سن تے آ کے مینوں کھانا کھلایا کردے سن واہ ابو بکر میں تیری کس قربانی دا ذکر کراں ابو بکر میں تیری کس نیکی دا تذکرہ کراں اور میرا ابو بکر میں چاہتیاں عظمتاں تے شاناں عزتاں ابو بکر دی عظمت تے عصمت تے نموز تو وار دیا ہائے میرا ابو بکر اما نالے دل دی دکھی تے نالے ابو بکر دی گل کر کے روئی جاتی ہے بھئی ادھر جناب والا حضرت عمر نے گل سنی نا تے میرے عمر دیاں وی چیخاں نکل آئیاں اما نالے آندی ہے وے جوانا میں کیوں نہ گلا کراں عمر دا ابو بکر تے ٹر گیا ہے روز آ کے میریاں صفائیاں بھی کردا سی ابو بکر آ کے تے مینوں کھانا بھی کھلایا کردا سی ابو بکر ٹر گیا ہے عمر حکمران بن گیا ہے تے عمر نو میرا پتہ ہی کوئی نہیں عمر نے کدے آ کے مینوں
پوچھیا ہی کوئی نہیں. تے ادھر میرا عمر ایک پاسی اس گل دا خوف ہے کہ اماں بھوکی پانی ہے تے دوسرے پاسے اپنے جان والے پیارے ابو بکر یار دا غم یاد آ گیا ہے. سونیا اے پیارے ٹر تے جاندے نے پر یاداں چھٹ جاندے نے. اے پیارے ٹر تے جاندے نے پر اپنے نیک کماں دیاں خوشبوواں چھٹ جاندے نے. اپنے سونے اخلاق دی مہک چھٹ جاندے نے. اپنی نیکیاں دی محبت لوگاں دے دلاں دے اندر چھٹ جاندے نے. ایتھے کنے ایسے بیٹھے ہون گے اور سونے پچھلا رمضان ہوئے گا کسے دی ماں او دے سر تے ہوئے گی کسے دا باپ او دے سر تے ہوئے گا. اے رمضان آیا ہے او کنے ایسے جوان کو سہریاں ویلے اٹھ کے تے ماں دی چار پائی تے بیٹھ کے تے روندا ہے. وہ اپنے بابا دی چار پائی تے بیٹھ کے آنسو باندا ہے. اور کئیاں ماپیاں دے جوان پتر اس جان تو ٹر گئے اور کئیاں دے یار بچھڑ گئے. کئی رل کے تراویاں پڑھتے ہون گے کئی رل کے نمازاں پڑھتے ہون گے اور کئی رل کے گھراں دے اندر اپنے پاپا نال افطاریاں کرتے ہون گے. کئی اپنی ماں دے ہاتھ دی پکی روٹی کھاندے ہون گے. اے رمضان آیا ماں بھی ٹر گئی تے پاپا بھی چلا گیا ہے. جان میرا دل کردا میں تے ایک گل کر جاواں. نارووال والےو دھیان کریا جے ذرا غور کریا جے. اور میں تے ایسی ایسی جواناں نوں ویکھیا ہے افطاری دے ٹائم ہاتھ چوکدے نے تے اکھاں ڈول پیندیاں نے تے نالے آندے رکشا والیا کدے میں اپنے بڈھے ماں باپ دے نال بیٹھ کے اس ویلے تیرے کولوں دعاواں کردا ساں. اج نہ میری ماں رہی ہے تے نہ میرا باپ رہا ہے. اللہ میں تیرے کولوں اور کچھ نہیں منگدا. اللہ میں اپنے ماں باپ واسطے جنت منگنا. میرے ماپیاں نوں جنت عطا کر دے. ایک دن میں سفر پیا کردا سا اپنی دھیاں دا خیال کرنا ہے اپنے پتراں دی ہر ڈیمانڈ پوری کرنا ہے. تیری دھی تینوں کہندی ہوے گی بابا میں روزے رکھوں گی تو مجھے کیا کھلاؤ گے. بابا دھیاں رانیاں نکے بچے معصومانہ گلاں کردے ہوندے نے. ہائے ہائے اور تینوں کہندی ہوے گی بابا میں روزے رکھوں گی کیا دلاؤ گے. بابا مجھے عید پہ یہ چاہیے. بابا میں آپ سے اتنی دلاؤں گی. تے جانے اور کئی ایسے بھی یتیم بچے تے بچیاں ہیں سونیاں جڑے پچھلے رمضان ماپیاں دے نال سن. اے رمضان آیا تے باپ فوت ہو گیا ہے. میں ایک دن سفر پیا کردا سا تے مینوں جناب ایک ٹیلی فون آیا ہے. میں جناب فون چکیا تے چھوٹی جی معصوم جی بچی ہے کہنے لگی قاری صاحب میں چوتھی کلاس سے پڑھنی ہاں میں 4 کلاس سے پڑھنی ہاں میری تھوڑی جی عمر ہے. قاری صاحب میں تانوں ایک گل کرنا چاہنی ہاں. میں کہا بیٹا بولو نا. تے کہنے لگی میں رمضان چے روزے رکھنی ہاں اردو چے گل کر دی توتلی زبان چے بولی جاتی. میں رمضان دے روزے رکھنی ہاں تے میں اپنے پاپا واسطے دعا کرانا چاہنی ہاں. قاری صاحب میرے پاپا واسطے دعا کرنا اللہ میرے پاپا نو جنت عطا کر دے. اللہ میرے ابو نو جنت الفردوس دے دے. اللہ دی قسم ہے. اور جدوں نے جملے بولے تے میریاں اکھاں ڈل پئیاں. میں کیا واہ مالکا کدے کدے کیویں دے منظر دکھا دینا. ہائے ہائے او کنیاں ایسیاں یتیم دیاں معصومانہ ہاتھ چک کے افطاری ٹائم اگے کچھ کھان نوں پیا ہوے کہ نہ پیا ہوے پر اپنے فوت ہون والے باپ واسطے دعاواں ضرور کردیاں نے. اے پیارے ٹوڑتے جاندے نے پر یاداں چھٹ جاندے نے. ادھر حضرت عمر نو یاد آ گئی میرے جناب حضرت ابو بکر صدیق دی. حضرت عمر روندے روندے اتھوں نکلے نا غلام نو نال لیے تے سیدھا بیت المال دے اندر چلے گئے. بیت المال دے اندر جا کے جناب راشن لے آئے کھان پین دا سامان لے آئے ایک بوری بنا لئی. حضرت عمر جو اٹھان لگے نا
تے اسلم اگے ہویا تے آندے نا امیر المومنین میں تواڈا نوکر میں تواڈا غلام تسی کتے وقت تے وزیر اعظم تے میں تواڈا نوکر حق میرا بندا ہے اے تساں نہیں اٹھانا اے میں اٹھانا ہے اور ذرا میرے امت دا تقوی تے چیک کرنا اور ذرا غریباں نال محبت تے چیک کرنا اور ذرا جناب والا غرباء نال ہمدردی چیک کری او جواناں دھیان کری ذرا گل بڑے دھیان نال سنن والی آ ادھر جناب والا حضرت عمر فرماندے نے اسلم پرا ہو جا اج عمر آپ چک کے تے غریباں دی مدد کرنی چاہندا ہے اج عمر آپ اپنے کندھیاں تے اٹھانا چاہندا ہے تے اسلم اصرار کرتا ہے حضرت عمر فرماتے نے او اسلم جے تے کل قیامت نو عمر دے گناہاں دا پار چوک سکنے تے اج بھی چوک لے تے جے نہیں چوک سکدا تے پرا ہو جا اسلم سمجھ گیا حضرت عمر آپ دیدہ پڑے ہوئے پہنے تے این امیر المومنین نے او پوری اٹھا لئی او وزن اٹھا کے اپنے کندھیاں تے رکھ لیا ہے کندھیاں تے اٹھا کے اور میرا عمر راتاں دیاں طریقیاں تے چلن لگ پیا ہے کوئی نیوز چینل والا نہیں ہو کوئی میڈیا والا نہیں ہو کوئی اخباری رپورٹر نہیں ہو کوئی فوٹو سیشن کرنے والا نہیں ہو کہ دنیا نو دکھانا ہوئے اور صرف میرا عمر اپنے خالق نو منان تے راضی تے انہوں دکھان واسطے سارا کچھ کردا ہے بیا لے کے چلے گئے راوی بیان کردا ہے اور کلی دی ابتر کہے تے میرا عمر اپنے ہاتھ نال اماں نو کھانا پیا کھلاندا ہے اپنے ہاتھ نال لقمے توڑ توڑ کے کھلاندا پیا جان میں تے اتو تک بعض واقعات دے اندر پڑھیا ہے اور میرا ابو بکر تے عمر اینا وڈیریاں نوراتاں دی طریقی دے اندر کھانا کھلایا کرتے سن کئی آدھے منہ چے دند نہیں سن تے اپنے منہ چے چبا کے نرم کر کے کھلایا کرتے سن حضرت جناب عمر اوے اسی تے پتہ نہیں سکیاں ماواں نال انج دا پیار کرنے کہ نہیں کر دے پتہ نہیں سکے ماں باپ نال کدے انج دا سا ماحول بنایا کہ نہیں بنایا ادھر میرے نبی دے غلام تے بیگانی ماں نال میرا عمر انتدا برتاؤ کردا پیا کھانا کھلا لیا ہے اور صفائیاں بھی کی دیاں فارغ ہو گئے نا تے اماں بولی تے بول کے آتی ہے وے جوانا میں نہیں جانتی تو کون ہے تو کتوں آیا ہے پر اینا پتہ لگ گیا ہے کو رب دا ولی جوان ہے کو رب دا نیک جوان ہے جوانا کدے کدے جدی رات گزاریا کر جوانا کدے کدے اجدا لمحہ گزاریا کر اپنی رات گزار دینا ہے اپنی مشوکہ نال گپ کر دیا اپنی رات گزار دینا کمبل کے منہ دے کے گندی فلم ویندیا اپنی رات گزار دینا یارا نال سیرا کر دیا اور کدے چار پڑ جوان رل کے اجدا بھی ماحول بنایا کرو اور میرے نبی دے غلاماں دے نقشے قدم تے چلیا کرو ادھر جناب والا اے ماں کہہ لگی کو نیک جوانے کو رب دا ولی جوانے تے میرا دل کردا ہے میں تیرے واسطے کو دعا کراں تے اماں نے اج وڈیرے جے ہاتھ چوک لینے تے چوک کے آندی ہے آندی اللہ کرے عمر حکمرانیاں تو لے جائے تے رب تینوں حکمران بنا دے رب تینوں حکمران بنا دے اماں نو کی پتہ جدے لئی دعاواں کر دیے پئی اے میرے نبی دا نوکر اے میرے نبی دا خلیفہ تو عمر ہی تے آیا ہے اماں دیکھ نہیں سکتی پہچان نہ سکی تے بار بار جدوں اے دعا کر دیے ادھر میرا عمر آنسو بہاندا ہوئے گا اور میں تے انم اے رات دی طریقی چ انج دا منظر بن
بنیا ہوئے گا فرشتے روک روک کے ویندے ہون گے ایک کیویں دا نظارہ بن گیا ہے تے اما دعا کر دیے پئی حضرت عمر بولے فرماتے نے اما جتے لی دعا کرنی ہے پئی میرا نام عمر ہے میں تے عمر آئے ہوئے نہیں گل سنی نا تے اما ڈر گئی کمپڑ لگ پئی تے ہاتھ بن لے عثمانے وڈیرے دے ہاتھ بننے نا تے معافیاں منگن لگ پئی آندی امیر المومنین اکھاں تو نظر نہیں آندا میں تانوں پہچان نہیں سکی میں تواڈیاں گستاخیاں کر دی رہی ہاں امیر المومنین مینوں معاف کر دیا جے تے ادھر اما روندی ہے پئی تے ادھر میرا عمر آپ دیتا تے غم زدہ ہوئے ہے حضرت عمر اے جو ہاتھ پڑھ لے ہون گے تے جاننے اوے اللہ والے اپنے تو بڑیاں کولوں ہاتھ نہیں جڑایا کر دے وڈیریاں تے بزرگاں کولوں معافیاں نہیں منگوایا کر دے ادھر جناب والا حضرت عمر فرماندے نے اما کانوں معافیاں منگنی ہے تو معافی نہ منگ میں تے نبی پاک دا نوکر تے میرا یہ ہوئی کام ہے میں تے اپنا فرض نبھان آیا ہوں آئے اللہ تے حضرت عمر آتے نے اما عمر تیرے کولوں معافیاں منگ دے تو عمر نو معاف کر دے عمر نو تیرے کول آندے آندے دیر ہو گئی ہے عمر نو تیری بات تے خبر نہیں دیا لیٹ ہو گئی ہے تے آخر تے حضرت عمر نے جان نے کچھ گلاں کیتیاں فرمان دے نے اما جے کو گلا ہے تے ایتھے دس لے قیامت نو کتے شکایت نہ کر دیں قیامت نو کتے اللہ دی عدالت دے اندر شکایت نہ کر دیں ایتھے تے میں گلے مکا لواں گا پر او رحمان دی عدالت ویکھی اس عدالت جے شکایت نہ کرنی او میرا عمر حالانکہ او عمر ہے جتا محل نبی پاک جنتاں چ آپ ویکھ کے آئے نے اللہ اللہ پھر بھی میرا عمر معافیاں منگی جاندا تے راضی کری جاندا قرآن سننا دا اس آیت دا حق ادا کر دیتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِیمًا وَأَسِیرًا میرے نبی دے غلاماں دا طریقہ آخر تے میں نسخہ تے پیغام دیاں گا او سونیو او اج مکان بنانے تے لکھاں لانا کروڑاں لگا دینا اوتھے جناب والا پھر گلے کرنا اینا پیسہ لائے گال نہیں بندی بھائی اینا روپیہ لگایا سکون کوئی نہ قرار کوئی نہ برکت کوئی نہ جا میں محبت نہ تینوں پیغام دیاں سونیا اور کدے اپنے کرانے چے غریباں دی دعوت پکایا کر غریباں واسطے دسترخوان لگایا کر اور پروٹوکول نہ لگایا کر اور غریباں دی دعوت پکانا تیرا کم میں اور تیرے گھر وچوں ہر قسم دی مصیبت بیماری تے دکھ نو دور کر کے رحمت تے برکت پا دینا میرے رحمان دا کم میں اے میرے نبی پاک نے فرمایا ہے حبیب کبریا جناب محمد پڑھ لو اچھی پڑھ لو ایج نہیں تینج پڑھ لو میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم دھیان کرنا ذرا مل کے درود پڑھنا ہے فرشتے آئے نے لکھ کے لے جان گواہیاں بہ جان میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاک ہلاوے سونا جو انگلی پاک ہلاوے چنمی دو ٹکڑے ہو جاوے اچھی آنکھو یار سبحان اللہ
تہاڈا ذوق تازہ پیا کرنا دھیان کرو سونا جو انگلی پا کے ہلاوے چنویں دو ٹکڑے ہو جاوے دوم زمانے وچ مٹ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم دھیان کرنا ذرا اگلی گل سننا آمین مائی دلال محمد عبداللہ دبال محمد آمین مائی دلال محمد عبداللہ دبال محمد جس دی کوئی نہ مثال محمد اپنی آپ مثال محمد دیوانہ جس دا ٹوواں والے دل صحیح ہو کے بہن والے سارے ذرا مل کے دیوانہ جس دا سارا زمانہ صلی اللہ علیہ وسلم میرا ایمان جان ہے آج اس محفل کے فرشتے آئے نے لکھ دینے پہ تہاڈا درود پڑھنا سبحان اللہ کہنا اور جان ہے انہاں فرشتیاں جدو رحمان والے جانا ہے اللہ نے پوچھنا ہے کتوں آئے ہو عرشاں والے ناروال دے فلان مسجد جو آئے ہیں اوتے کی کر دی سب ہے اللہ سونیا اوتے تیرے نبی دے غلام جمع ہوئے سن یوت فورت دے جناب والا مرکزی دے کارکنان جمع ہوئے سن قائدین جمع ہوئے سن اوتے قرآن پڑھ دے تے نالے سن دے تے سنا دے سن پہ اللہ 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 پوچھن گے کر دے کی سن پہ دھیان کرنا دا تے فرشتیاں نے دسنے سونیا او تیرے نبی تے درود پڑھ دے سن بے تیرے نبی دی ذات تے درود پڑھ دے سن بے تے جانے رحمت دے بوے کھلے نے او دی رحمت جوش دے اندر میرا ایمان او رحمت دے جوش تے آ کے کہہ سکتا ہے او فرشتیوں گواہ ہو جاؤ او میرے بندے تینے او نامیم تاکیتیاں تینے روزہ رکھیا رات میرے گھر دے جاگیے رات میرے در دے جاگیے او میرا ذکر کر دے سن پہ میرے نبی تے درود پڑھ دے سن پہ جاؤ میں ایتی برکت دی وجہ دوں میں اونا دے گناہ معاف کر کے اونا دے رحمت کر کے تے اونا نو جنت دا حقدار بنا چھڑے آئے کری پھر آکھو یار اللہ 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 مل کے درود پڑھنا ہے میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم ساڈا بھی سونا اچیاں لکھ لو فرشتیوں سونا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم دھیان کرنا ذرا غور کرنا قرآن آتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق دے آجری انکساری غربا مساکین یتیم انہاں نال ہمدردی اپنی خوشی دے اندر اپنی بہار دے اندر اور اپنی عید دے اندر انہاں شامل کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ سب دا بیٹھنا رمضان دا قیام اللہ قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین